ہر پڑھنا لا پڑھ دے رضا دا بابا بے نام سکدے رگو دی حالت 14 سال گزارے ممبر گواہ تحفہ وصول کرداری ہے جیڑا نہ بے سکدا ہن سلاخاں بوسے دے دی رہی ہے بھائی وی جتنے ماتمی بیٹھے حسین گواہ کہیں کملے مدینے دو دے کیا دے رضا بابا تھک بھی آدھا کھڑے میرا سونا بچڑا کوئی نہ ہوا کلاو کھاوتا نہیں پہنا زہر ملی ہوئی ہے جتنے ماتمی بیٹھے ہو کرو گے تو دیکھ کیا در منا تلا میرے زیور لہا آدھے کیڑ بننا چاہتا ہے سیاد آدھے گھر بننا چاہتا اور کتنا کو ماتم کر سکتے ہو گھر کا نام ہے کتا تانا دے کیا دے دسا تیرا بھی کوئی گھر ہے سیاد آدھے نروا میرا او گھر ہے جتھی مامت روک وے دیئے سیاد آدھے میرا او گھر ہے جتھ ملیک کمی بار کے ہمیں آدھا کھڑے گھر کیوں ہے نے لکڑ پاکا تیری زندگی ہوئے تیری حیاتی ہوئے پھیڑا دے پردے سلامت ہوئی شالہ کہیں گا میں چلا روئے آدھا کھڑے دسا گھر جو ہے دے گھر کیوں ہے دے سیادہ دے اولاد رو ملڑ ہوئے نا آدھا کھڑے ہیں کہہ دی تیری بھی اولاد ہے سیادہ دے نروازہ لے میرے 18 پتر نونی دی ہے نا کتا ہاں سیادہ کھڑے 18 پتر آنی دیا پردہ دار اس نے تیری ملاقات وستے نہیں آیا اسے گلدہ جواب دے تیرے پچڑے ہی نہیں آئے دیا تنے ناو سگدیاں جو پردہ دار ہیں پتر کیوں نہیں آئے میں دے امام آدھے نروہ بارا گھروں ترین امت میرے تک توتا نہیں دیتے سیادہ دے کہنات دیوارہ بڑھ گئی ہے کوئی بہارا دیا گے لیچ سم گئے آواز آئیے کوئی لے شہر و دلو دیل پیدا تھا گریبا صدقے جاوہ جتنے بات نہیں بیچھو ممبر گواہ روندہ ریے رضا دا بابا سیادہ دے ظالم میں تیرا کہہ دینے اندھی رضا دا کہہ دینے امام نے نعرہ تکبیر بلند کی تے اکبر دیرے نئی مکی زنجیر دھے پہ دروگا دے جیملے میں جچھے تا زیور لہن دا پیا زیورا کو کھڑا دے جیور لہن دا کھڑا ایوے آپ ویسا انہوں رضا دا بابا ٹھولے قدر دا لاؤ سیدوں کے منات کرے دا مدینہ شہر موسیٰ کا زندی ہوئے لیے میں سیدوں کے منات کرے دا جیندی دا بابا کہہ دی ہوئے دسو تسیوں سے گھار دی کیڑی آلت ہو دیئے ایک سال دا کہہ دی نہیں دو سال دا کہہ دی نہیں 14 سال دا کہہ دیئے ممبر گواہے جدہ دا بابا کہہ تھی گیا نے رضا دیا بھیڑا دی کیڑی آلت عزت حسین دی قسم مغرب دی نماز تو فارغ ہو گئی ہے ہن جتنے ماتمی بیٹھے ہو ایک عالم دا جملہ میرے ذہن وچ آ گیا عالم فرماندے پیا ہے رضا دی بھیڑا نو نماز پڑھ دے پڑھ دے آدھ رات تھم پوندی آئی پوچھا گئی ہے وجہ کیا ہے آدھ رات تھمڑ دی کیڑی وجہ ہے ماتم کر کے دئیا وجہ ہے بھیڑا ٹھرا یا چادر ہے کھائی ممبر گواہ پہلی پڑے آدھو جی انتظار اتران دی آئی دو جی پڑے آدھو جی انتظار صدقے جاوہ کہیں گھم میں جناب ہوگی آپ سے انتظار مرا ہوگا بابا جی نمازہ مکہنی ہے نمازہ مکہ مندے بعد گولدارے دی شکل اچھ مٹی دے باویں نہ قدردان حسین دی غربہ دی قسمے جیڑی قوم دیا پہاڑیاں چرول کے مار گئی پیو دے دکھا دی ذاکری کرے بھئیہ بھیڑا مکام دے وڑا آج 14 سال دے بعد جو پہنچے میرے امام نے سجی تلی زمین تے دیکھی ہے آسمان دو دے کیا دے میں دے دا کو میں نے یاد کریں دے یا کوئی نہیں رضا دے بابے دی گلم کیے حسین گوائے رضا دی ماں دیا کھلیے آسمان دو دے کیا دے میرے اللہ چڑھوان سال چڑھ بھے آدھی کھڑیے ہون تا والا وے آ رضا دا کہہ دی بابا جتنے مات میں بیٹھے ہو گلم کیے مجھا امام اندر آئے اتھا آئے جتھا دھیاں بھی جیتے ستیاں ہوئی آئے امام بھی
مرحبا آفرین مرحبا آدھی کھڑی مینا تلا مینو دیا جگاون دے میں دے امام آدھے جاگیا تمر ویسے بی بی آدھی سردار انہاں دے دکھ میرے کولوں سن اس سے گل دا جواب دے کتنا عرصہ قید وچ گزاری گزارا بابا دے 14 سال بی بی آدھی دسا سال چ کتنی عیداں رضا دا بابا دے دو عیداں بی بی آدھی 14 سال چ کتنی عیداں میں دے امام آدھے 14 سال چ 28 عیداں رو کیا دیے تدی عزت دی قسم اے تیری دھیاں ہے کی دی دی کی دی دیوار دی آئی دروازے تے بہ بہ دی آئے بغداد تو منہ کر کے آ دیا دسا سائی کیٹھے کولو مگری آئے ممبر گوائے ہو روتا یہ جتھا دیا مٹی تے سنیا پئی آئے ایک ایک دی دا موڈا ہلا کیا دیا جاگو کہدی بابا ملن آیا دے قدر دا لو دیا نو جگہ دی کھڑی آئی دیا ہی جائیے جو جھک دو پاڑی آ دے پیوں دے سامنے ہاتھ جوڑ کے آ دین کتنا عرصہ قید وچ گزارئی رضا دا بابا دے 14 سال بابا سال وچ کتنی آئی دا جڑے دیا دے پیو بیٹھے رضا دا بابا دا سال وچ دو ہی دا بابا 14 سال وچ کتنی آئی دا میں دے امام دے 28 دا پیو دو نے کے رو رو کے آ دین سادیاں گزری 28 سر جا ایک دیئے جنہ کائنل کس نے چمدا ہے کائنل سر چمدا ہے دیا دیا بابا دیا تا سب ہے ایندا کائنل سر چمدا ہے کائنل کس نے چمدا ہے رو رو کیا دے نہ رو ایسا رلنا ہے سر چمدا کیول کس لیے چمدا آدھی کڑی دیا پہ میرا کیول سر چمدا کیول کس لیے چمدا رو رو کیا کرن تائے رلنا ہے دادی ممبر گوائے امام کو پگ بداون دے بعد رضا نو محبت دیون دے بعد بغداد بل آئے قدر دانو کوئی مر جائے اعلان تین